بلا تاخیر ساڑی اس بزم دے دوسرے مقرر فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا حافظ محمد یوسف ربانی حافظہ اللہ تشریف لے آندے نے اور اپنے مخصوص انداز دے اندر بیان فرما دے نے۔ حافظ محمد یوسف ربانی حافظہ اللہ۔ ان الحمد للہ والصلاة والسلام على من لا نبي بعده اما بعد فاعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ اللہ تعالیٰ نے جو دین اسلام سانو عطا فرمایا ہے، ایک کائنات اندر سب نالوں بڑی نعمت ہے۔ اس تو بڑی نعمت ہے کہ یہ دین کامل اور اکمل شکل دے اندر سانو عطا فرمایا۔ کسے امت دے نصیب وچ کامل دین نہیں آیا، کسے نبی نو اللہ نے کامل شریعت عطا نہیں کی تھی۔ اے خالق کائنات نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وساطت نال اس امت تے خصوصی مہربانی فرمائی کہ سانو کامل جامع اکمل ناسخ مکمل دین اور شریعت اللہ نے عطا فرمائی۔ اس واسطے اس دین دے پیروکاراں تے ذمہ داری فرد منصبی پہلیاں امتاں نالوں زیادہ رکھی گئی۔ پہلے جتنے بھی رسول آئے انہاں دے اتے فرض سی کہ اللہ دی طرفوں نازل کیتے ہوئے دین دی تبلیغ کیتی جائے، اور اس پیغمبر دے اتے واجب ہے کہ اللہ دی طرفوں جو نازل ہویا ہے انہوں پوری دنیا تے غالب اور نافذ کیتا جائے۔ میرے بھائی نے ایک مینوں عنوان دیتا ہے، ہو سکتا ہے تہاڈی طبیعت او گراں ہی گزرے، اقامت دین، غلبہ دین اور طاغوت۔ کوئی بڑیاں سکیل دیاں اصطلاحات نے، لیکن تسی توجہ کرنی ہے اس وقت کلمہ پڑھنے والے تے سب نالوں بڑا فرض ہے کہ اس دین کامل نو دنیا دے اتے نافذ کرن دی جد و جہد کرے۔ تو جتنے نبی آئے انہاں دے اتے کی لازم سی؟ تبلیغ کرنا، اللہ دے احکامات نو دے بندیاں تک پہنچا دینا۔ اور اس امت دے کی رسول کریم تے اللہ نے کی فرض کیتا کہ صرف پہنچانا ہی نہیں بلکہ پوری دنیا تے اس دین نو غالب کرنا، ایدہ تفوق، ایدہ اظہار، ایدہ استعلاء، ایدہ غلبہ، اقامت دین، ایدے واسطے سر توڑ کوشش کرنا۔ اے محمد کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ نے حکم دیتا جو پوری امت تے فرض ہے۔ خالق کائنات نے رسول کریم علیہ السلام دی بعثت جلیلہ دا بنیادی مقصد یہ بیان فرمایا۔ اے زمین کے دیے آسمان بھی اللہ دا، کائنات اللہ دی، پوری کائنات دا خالق مالک بادشاہ کون ہے؟ اللہ۔
تے قانون کے دا چلنا چاہیے، نظام بھی اللہ دا ہی چلنا چاہیے نا۔ اللہ اکبر۔ خالق کائنات اعلان فرماندے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اللہ ذات جنے اپنے پیارے نبی عظیم الشان رسول دنیا چ مبعوث کیتا، اے دین حق لے کے آئے تے اس واسطے کہ اس دین حق دا پوری کائنات دے باطل ادیان تے غلبہ کر دیتا جائے، او سارے سرنگو ہو جان تے پوری کائنات دے اتے غلغلہ ہوئے تے اس دین حق دا ہوئے جو محمد تے اللہ نے نازل فرمایا صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو دیاں بڑیاں دلیلاں نے کہ رسول کریم علیہ السلام دین دے غلبے واسطے دنیا جو تشریف لے آئے۔ ایک لفظ غلبہ دین، ایک لفظ اقامت دین۔ اے غلبہ دین ہوندا ہے دلیل دے نال کوئی دنیا چ مذہب ادا مقابلہ نہیں کر سکتا، اور اقامت دین دا معنی عملی شکل دے اندر او دین بندیاں دے اتے جڑا نافذ نظر آئے۔ اللہ اکبر کبیرہ۔ یہ دی جد و جہد کرنا، کوشش کرنا، دن رات دوڑ دھوپ کرنا، یہ ہر کلمہ پڑھنے والے تے اللہ نے واجب قرار دیتا ہے۔ تو بہر صورت غلبہ دین دلیل نال تے اقامت جڑا نا اے عملی شکل دے اندر نافذ، یعنی او غالب تے اے نافذ، اے دونوں ہی کوششاں کرنیاں، اے بنیادی مقصد ہے۔ تو میرے پیارے بھائیو دین غالب ہے، دلیل دے اعتبار نال کوئی دنیا دا باطل مذہب اس دین حق دی حقانیت صداقت دا مقابلہ نہیں کر سکتا۔ ایدی پہلی دلیل ہے اللہ فرما دینے لِلدین الحق لیظہرہ علی الدین کلہ۔ دوسری دلیل اللہ فرما دینے یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ اللہ فرماندے نے اے دین جڑا اللہ دا نور ہے، اے دنیا دے اتے غالب آ کے ہی رہنا ہے، چاہے جتنا بھی کافر بے ایمان مکر و مقائد تے شرارتاں خباستاں نال اپنیاں باطل پھوکاں تے سازشاں نال انہوں مٹان، پر اللہ فرماندے نے واللہ متم نورہ۔ اے نور اللہ دا، اے قرآن اللہ دا، اے نظام اللہ دا، اے دین اللہ دا جو منزل من اللہ، اے پوری دنیا تے غالب آ کے ہی رہے گا۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ اے دین دنیا تے غالب آ کے رہنا تے آمنہ دے لال دنیا چ کیوں تشریف لے آئے؟ اے دین حق نو پوری دنیا تے غالب کر دیتا جائے۔ اللہ اکبر۔ خالق کائنات اعلان فرماندے نے سونیا میں تینو کامل دین تاں دیتا ہے تاکہ دین پوری دنیا تے نافذ ہو جائے۔ اللہ اکبر۔ آمنہ دے لال ساری کائنات واسطے کافی بن کے آئے۔ ایدہ مطلب ہے کسے ہور دین تے شریعت دی لوڑ باقی نہیں رہ گئی۔ آمنہ دلال رحمت للعالمین بن کے آئے، کسے ہور نبی تے دی شریعت تے تعلیمات دی لوڑ نہیں رہ گئی۔ عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کر دے سن الاسلام یعلو ولا یعلا علیہ۔ اسلام دنیا تے غالب ہون واسطے آیا، مغلوب ہون واسطے نہیں آیا۔ اللہ اکبر کبیرہ۔ اے دنیا دے تے اسلام غالب رہے گا۔ اللہ فرما دینے کتب اللہ لأغلبن انا ورسلی ان اللہ قوی عزیز۔ اعلان فرما دیو میرے سونے اللہ غالب ہی غالب ہے، اللہ غالب آ کے رہے گا۔ واللہ غالب علی امرہ، اللہ اپنے فیصلیاں تے غالب ہے۔ جدو رب غالب ہے تے او دا دین نازل کیتا بھی دنیا تے غالب ہی رہے گا، انہوں کوئی روک نہیں سکتا۔
نشیب و فراز جتنا بھی آ جائے، جو مرضی دنیا تے تنگی ترشی ہو جائے، میرے رب دا وعدہ کہ دین دنیا تے غالب ہی آ کے رہے گا۔ حضرت خباب بن ارت رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسے چند بندے رال کے رسول کریم دی خدمت عالیہ چ گئے، سونیا اے مارا کھا کھا کے جسے جواب دے گئے نے، ہڈیاں کمزور پہ گئیاں نے، جسماں چ ہمت نہیں رہ گئی، سکت ختم ہو گئی ہے، تے دعا کر دیو اللہ کا ساڈے تے اپنی نصرت نازل فرما دے۔ آمنہ دے لال علیہ السلام بیت اللہ دی دیوار نال کمر مبارک لگا کے بیٹھے نے، آمنہ دا مطالبہ سن کے سدھے ہو کے بیٹھ گئے۔ آپ فرما دے نے تسی بڑی جلدی کر رہے ہو، اللہ دا وعدہ ہے اور اس دین نو دنیا تے پورا کر کے رہے گا، تسی جلدی کر رہے ہو۔ تے نال آپ نے عید پڑھی، ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب۔ اے میرے ساتھیو جلدی کر رہے ہو، اللہ اکبر۔ تواڈے تو پہلے نبی جو جبل استقامت دے پہاڑ ہوندے سن تے انہاں تے ایمان لیان والے جنہاں نو آریاں نہ چیر دیتا گیا، جنہاں نو اگ دے اندر جلا دیتا گیا، جنہاں نو ڈرایا گیا، دھمکایا گیا، حتیٰ کہ وہ کہن واسطے ایویں مجبور ہو گئے متا نصر اللہ، اللہ دی مدد کدوں آئے گی؟ اللہ فرماندے نے اللہ خبردار، دل برداشتہ نہ ہویا جے، اللہ خبردار پیچھے نہ ہٹیا جے، اللہ خبردار میدان نہ چھٹیا جے، اللہ ان نصر اللہ قریب۔ اللہ دی مدد قریب ہے۔ میرے مصطفیٰ نے ایت کریمہ پڑھ کے صحابہ نو حوصلہ دیتا، صبر کرو، جلدی نہ کرو، رب دے وعدے پورے ہو کے رہن گے۔ اے جتنی رات دے اندھیرے گہرے ہوندے نے، اوویں صبح دی روشنی اونی قریب آ جاندی ہے۔ اے جنہ ظلم کفر دا زیادہ ہوئے گا، اونہ اسلام دے غلبے تے اللہ دی نصرت دا وقت قریب آ جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تیرے پیارے بھائیو، آزمائشاں پہلے ہوندیاں نے، مقام مرتبہ سندہ ڈگریاں بعد وچ ملدیاں نے۔ اول مہندی سب دکھ سہندی، تلیاں تے جڑ بیندی، تن من چیر چراوے کنگی، تاں زلفاں وچ ویندی، ٹوپی آج سیون ویلے ہوندی لیراں لیراں، سر تے پھر مقام بناوے امیر فقیر وزیراں، تے کئی ہزاراں رگڑے کھاوے سرما درد رنجانا، اس گھر جس گھر کسے نہ چاہتی پائی، اس گھر کرے ٹھکانا۔ اے میرے صحابہ دل نہیں چھڑنا، میدان سے کھڑے رہنا، اللہ دی نصرت آگے رہے گی۔ میرے مصطفیٰ نے انج دلاسے دے دے کے او کمزور نہتے مظلوم مسلمانہ نو انج غلبہ اسلام واسطے کھڑا کیتا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، اللہ اکبر، مولانا یوسف ربانی صاحب زندہ باد۔ عدی بن حاتم دا مصطفیٰ کو لایا، حاتم دائی دا بیٹا آمنہ دلال اسلام دی خدمت عالیہ چاہیا، تے آپ فرماندے نے اے عدی اسلم تسلم، عدی مسلمان ہو جاتے نو سلامتی مل جائے گی۔ تے عدی کہن لگا انی علی دین، اے محمد میں تے پہلے بھی دین تے اے عیسائی عقیدہ رکھ دے۔ میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے تیرے دین نالوں میں زیادہ جاننا تیرے
تیرے نالوں تیرے دین نو میں زیادہ جاننا. میرے پیارے نبی نے سلام فرماندے نے تے میں اے بھی مینوں پتہ ہے کہ تو دین کیوں بول کیوں نہیں کردا, اے کلمہ پڑھ کے مسلمان کیوں نہیں ہوندا. تیرے ذہن وچ ایک اشکال اٹ گیا ہویا ہے کہ اے مسلمان غریب کنگال نو مانے گرم اے جڑے لوگ نے انہاں نے کتھے غالب آنا ہے. پر یاد رکھ آدھی میری گل یاد رکھی, ایک وقت آئے گا اسلام پوری دنیا تے غالب آئے گا. کہ ہیرا یمن دا شہر ویکھیا ہے, کہنے لگا ویکھیا نے سنیا ہے, آپ نے فرمایا اتھے ایک عورت جڑی سواری تے سوار ہو کے بیت اللہ آئے گی, بیت اللہ دا طواف کرے گی, اے دن رات دا سفر کرے گی, انہوں سوائے اللہ دے کسے دا ڈر تے خوف نہیں ہونا. تے اے بھی گل دی یاد رکھی, اے کسرا جڑا ایران دا بادشاہ ہے, اے دے خزانیاں نو تسی فتح کرو گے تے حیرانگی نہ کہن لگا کہ اللہ دے نبی کیون کسرا. فرمایا کسرا بن حرمز اے جڑا اپنے اپنوں سپر پاور کہلاندا ہے. اللہ اکبر کبیرہ. میرے پیارے نبی فرماندے نے اے بھی وقت آ کے رہے گا, اج تو انہاں غریباں نو ویکھ کے اسلام کلمہ نہیں پڑھدا, ایک وقت آئے گا پیسے دین والے ہون گے تے لین والا کوئی نہیں ہوئے گا. ادو تے گل سمجھ نہیں سی آندی, حالات ہنج دے سن. اللہ اکبر. مکے دے اندر نہتے کمزور اے گنے چنے چند مسلمان تے شرق غرب شمال جنوب تے فتح تے غلبے دیاں گلاں سمجھ نہیں سی آندیاں. اے کسرا کیویں ٹٹے گا, کیسر نو کون شکست دے گا, اے روم تے کون غلبہ پائے گا, گل سمجھ نہیں سی آندی. اللہ اکبر کبیرہ. پر دین آئے ہی غلبے واسطے اللہ دے نبی نے اے دے واسطے لوکاں دی ذہن دی فرمائی. حضرت عدی جدو مسلمان ہو گئے تھے فرماندے نے میں اپنی آنکھاں نال ویکھیا او ہیرا تو نکل کے ایک عورت سواری تے آئی بیت اللہ, اے بیت اللہ دا طواف کر دیے تے لوگ انہوں پوچھتے نے اماں جان کتھوں آئی ہے, یہ میں ہیرا شہر دی رہن والی ہاں. تے نال کہندی ہے لا یخاف الا اللہ, سارے سفر دے اندر میں نو سوائے رب دے کسے دا ڈر نہیں سی. فرمان لگے جدو کسرا نو فتح کیتا ہے اس لشکر دے اندر میں نفس نفیس موجود سی, میں نو کسرا دے کنگن پہنائے گئے. اے دو گلاں تے اپنی زندگی چ میں ویکھ لئیاں تے نال کہندے نے والذی نفسی بیدہ والذی نفسی بیدہ لیکونن ثالثۃ لأنک قد قال لأن رسول اللہ صلی اللہ علیہ وسلم قد قالها. کہنے لگا دو پوریاں ہو گئیاں نے, تیجی بھی پوری ہوئے گی, اس واسطے کہ آمنہ دلال نے فرمایا اس واسطے تیسری گل ضرور پوری ہو کے رہے گی کہ آمنہ دلال جناب محمد دی زبان جو نکلی ہے او سب نالوں آلہ سونے مدنی دی ذات, سب نالوں آلہ سونے مدنی دی بات, سب نالوں آلہ سونے مدنی دی ذات, سب نالوں آلہ سونے مدنی دی بات. بن کے آیا ہر نیکی دی اخیر, اللہ علی کل شیء قدیر. آمنہ دلال فرماندے نے ان اللہ زوالی الارض فرائیت مشارقہا و مغاربہا. مینوں اللہ نے خواب دے اندر دکھایا ہے, میں مشرق بھی ویکھے نے تے مغرب بھی دیکھے نے, جتھے جتھے میری نظر پئی ہے اوتھے اوتھے میری امت دی حکومت جائے گی. حتیٰ کہ اللہ نے مینوں دو خزانے سرخ تے سفید بھی دکھا دیتے نے. اللہ اکبر. پتہ ہے لگا مصطفیٰ علیہ السلام بشارتاں دے رہے نے, ایس امت دی حکومت مشرق تے مغرب, اے چاہ ساری کائنات تے اللہ نو غلبہ دے گا, اے دین دا تفوق تے استعلا پوری دنیا تے ہوئے گا. اللہ اکبر کبیرہ. صحابہ کرام دیاں ذہن سادیاں ہوئیاں غلبہ اسلام واسطے, اے پھر جناب ہجرتاں ہوئیاں, پھر میدان بدر آ گیا, نہتے خالی ہاتھ صحابہ کرام اج غلبہ اسلام واسطے قرآن دی بشارت دے کھڑے ہو گئے. اللہ فرماندے نے وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ ان کنتم مؤمنین.
بن جو غلبہ تہاڈا ہی ہوئے گا دل نہ چھڈیا جے ہتھیار نہ سٹیا جے رب دلاسے دے دے کے کہہ رہا ہے اے نبی دے صحابہ پیچھے نہ ہٹیا ہے غلبہ تہانوں ہی ملے گا تہانوں ہی اللہ دنیا تے عزت و عروج عطا فرمائے گا ایتھے تعداد تھوڑی ہے 313 نے احد وچ 700 نے تے گلاں کیسر و کسرا دے ٹکر دیاں اللہ فرماندے نے کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ واللہ مع الصابرین اللہ فرما دے نے تعداد تے فتح نہیں ملدی اسلحہ تے فتح نہیں ملدی سپاہ تے فتح نہیں ملدی میں فتح دینا وا تے ایمان دی شرط تے دینا وا تسی اے نہ آکھیا جسی تھوڑے ہاں میں کئی بار تھوڑیاں نو بہتیاں تے غالب کر دیتا ہے میں ابابیلاں کولوں ہاتھی مروا دیتے نے میں 313 کولوں 1000 دا لشکر تباہ کروا دیتا ہے ہواواں دے رخ بدل دیتے نے دریاواں تے سڑکاں بن گئیاں نے جنگل دے درندے محافظ تے باڈی گارڈ بن گئے نے شہد دیاں مکھیاں کے چمٹ کے حفاظت کر دیاں نے اسمان تو فرشتے اللہ نے مدد واسطے نازل فرما دیتے نے میرے رب دے مدد کرن دے بڑے طریقے نے فرمایا کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ واللہ مع الصابرین نعرہ رب العالمین نعرے ہر شے تکبیر اللہ اکبر شان مصطفیٰ مقام مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا حافظ یوسف ربانی صاحب ہر شے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ابرا بیت اللہ نو ٹان آیا تو ابابیلاں نو حکم سنا دینا او منہ وچوں کہیں کر کیر دینا تو انہاں دے بم بنا دینا مقصد ہوئے دے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا بھلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا کوئی اگ دا پورا لین ٹریا تو پیغمبری کر عطا دینا غالب دین نے انہیں حالات جیسے بھی ان سمجھ آئے چاہے نہ آئے اے دین حق کے حق ہی دنیا تے غالب آئے گا باقی جتنے ادیان یہودیت عیسائیت جو بھی ہندو سکھ جننے دین نے اے سارے جو کوالٹی نہیں اور خصوصیت نہیں اور جراثیم ہی نہیں اور اٹھان تے پروان نہیں اللہ دی قسم جدے تے دین غالب آندہ ہے اور کوالٹی حق دی کوالٹی ہے باقی سارے باطل تے مبنی دین نے حق ہے تے جو محمد کریم تے نادل ہویا شان رب العالمین غالب کے نیاڑا جنہیں جچ حق ہوئے گا حق غالب آئے گا اللہ اکبر کبیرہ اے دین جنوں تسی حق سمجھ دیو پھر دے واسطے جد و جہد کرنا دنیا تے نو غالب کرن دی سر توڑ کوشش کرنا اے ہر ایک تے واجب ہے محمد کریم علیہ السلام مکہ مدینہ دن رات آپ دی یہی کوشش تے سر توڑ دور دور رہی ہے اور صحابہ کرام دی حالت ویکھو کوئی ہتھیار ہے تے پھر بھی نہیں ہے تے پھر بھی کچھ انے بنیا تے پھر بھی نہیں بنیا تے پھر بھی رب دیاں آیاتاں تے محمد کریم دے وعدیاں تے اللہ فرما دے نے قل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا ایتاں نے کھڑا کیتا میداناں وچ کھڑے ہو گئے کفر دے سامنے کھڑے ہو گئے اللہ اکبر اسلام دے غلبے دا تے اے دے چرچے دا پرچم لے کے مدینے دی حدود تو باہر نکلے شرق گئے شمال گئے جنوب گئے سے اللہ اکبر اے جڑا جتھے بھی جاندے نے اسلام دے قدم جمدے نے فتوحات ملدیاں نے اسلام اللہ اکبر اتھے غالب آندا جاندا ہے دیکھو نا 1.25 لاکھ تو زیادہ صحابہ سی پر
مدینے وچ 10,000 صحابہ دیاں قبراں نے، 1 لاکھ تو زیادہ صحابہ دیاں قبراں کتے او کس واسطے گئے نے؟ اللہ اکبر، گھر مدینے دے اندر تے قبر قبرص دے اندر، گھر مدینے دے اندر قبر تیونس دے اندر، گھر مدینے دے اندر قبر الجزائر دے اندر، گھر مدینے دے اندر قبر افریقہ دے اندر، گھر مدینے دے اندر قبر ہندوستان دے اندر، گھر مدینے دے اندر قبر مصر دے اندر، گھر مدینے دے اندر قبر شام دے اندر، گھر مدینے دے اندر قبر فلسطین دے اندر، گھر مدینے دے اندر قبر سمندر دے اندر۔ اللہ دی قسم ہے، اسلام دے قلبے دا پرچم لے کے 4 دانگے عالم دے اندر پھر گئے، جتھے صحابہ دے قدم لگے آج اسلام دیاں آذاناں پیاں گونج دیاں نے۔ نعرے تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، اور مل کے مدنی نال رتبے پا گئے، ایسے بنے مرید بھی جگتے چھا گئے۔ ختم نبوت سورج یارو چمکیا، شرک و بدعت دے بوٹے سب مرجا گئے، مل کے مدنی نال رتبے پا گئے۔ اے غلبہ مارکے دا تقاضا کردہ ہے، کفر اسلام دا مارکا، انہوں بپار رکھنا، پھر اسلام دے بلاغ چ کھڑے ہونا، اے واجب ہے۔ اس مارکے تو جڑا پہلو تہی اختیار کرے، اپنے آپنوں جناب الگ کرے، او دیتے نفاق دا شبہ ہوندہ ہے، ایمان نہیں ہوندہ۔ کفر اسلام دے مار کے تو جان چھڑانا لے کون لوگ سی؟ کفر اسلام دا مار کا دنیا تے بپار رکھنا اور اسلام دے بلاک وچ کھڑا ہونا واجب ہے۔ اے لفظ غلبہ دسدا کہ مار کا ہوئے گا، لڑائی ہوئے گی، کفر نہ ٹکراؤ ہوئے گا، جان مال دے نال اس مار کے شریک ہونا واجب ہے۔ عقیدہ ہے نا ساڈا غیر المغضوب علیہم، عقیدہ ہے نا ساڈا لا الہ، ہے نا عقیدہ الا اللہ، ہے نا عقیدہ قل یا ایھا الکافرون لا اعبدو، ہے نا عقیدہ جاہد الکفار والمنافقین واغلظ علیہم، ہے نا عقیدہ ما لکم لا تقاتلون فی سبیل اللہ، ہے نا عقیدہ جاہدہم بہی جہادا کبیرہ، ہے نا عقیدہ۔ تو اسلام غالب ہے، کل بھی غالب سی، آج بھی غالب ہے، قیامت تک غالب ہی رہے گا انشاءاللہ۔ دلیل دے میدان چ کوئی اسلام دا مقابلہ کر، اے حق ہے، دین حق ہے۔ اللہ فرماتے ہیں نزل علی محمد وہو الحق من ربہم، اللہ فرماتے ہیں انا ارسلناک بالحق بشیرا و نذیرا، اللہ فرماتے ہیں هو الذی ارسل رسولہ بالہدی و دین الحق، میرا ایمان ہے کہ اسلام حق ہے تے باقی سارے باطل نے۔ اے دلیل دے اعتبار نال ہر میدان وچ حق غالب ہوندا ہے، حق ہی جڑا غالب ہوندا ہے۔ تے دوسرا مسئلہ میں گل ختم دی کرن دی طرف جا رہا ہاں، ایک لفظ اقامت دین کہ دین دنیا تے قائم کر دینا، عملی شکل دے اندر اے دا وجود نظر آنا۔ اللہ اکبر کبیرہ، 2 طریقے ہوندے نے، کوئی مذہب تے دین دنیا تے غالب تے نافذ نہیں ہو سکتا جنہ چر دے اندر 2 شرطاں تے کوالٹیاں نہ ہون۔ پہلی شرط اے وے او دین سراسر حق ہووے، تے دوسری شرط اے وے اس دین نو منن والے اے لوگ مخلص پیروکار ہون۔ اگر وہ مخلص نہیں ہوندے تے دین غالب تے ہوئے گا، لیکن دین نافذ نہیں ہوئے گا۔ اج دین دلیل دے اعتبار نال غالب ہے، جڑی قرآن دی گل ہے اج بھی چمکدی روشن حق ہے۔ اج دین نافذ نہیں نظر آندا تے اج مسلمان جو اس دین نو قبول کرن والے نے انہاں دے اندر عملی کوتاہیاں نے، انہاں دے اندر اللہ اکبر کمزوریاں آ گئیاں نے، انہاں دے اندر بدعات آ گئیاں نے، شرک دے جراثیم آ گئے نے، انہاں دے اندر من مرضی آ گئی ہے، بد عملی آ گئی ہے۔ اس واسطے پوری دنیا تے دین تے
غالب ہی غالب ہے، پر دین دی اقامت نظر نہیں آندی، اج دین عملی شکل جو نظر نہیں آندا، اس واسطے ملکاں دے ملک مسلمانہ دی نسبت نال منصوب نے، پر انہاں دے اندر اسلام دیاں برکتاں تے فضیلتاں فوائد نظر نہیں آندے۔ جتھے اسلام ہووے اوتھے اطمینان ہوندا ہے، جتھے اسلام ہووے اوتھے سلامتی ہوندی ہے، جتھے اسلام ہووے اوتھے اللہ دی نصرت آندی ہے، جتھے اسلام ہووے اوتھے اللہ دی رحمت آندی ہے، جتھے اسلام ہووے اوتھے اللہ دی برکت آندی ہے، جتھے اسلام ہوندا ہے اوتھے اللہ اکبر اسلام دے ثمرات بھی ہوندے نے، اسلام دے فائدے بھی ہوندے نے۔ اج دین غالب تے ہے پر دین نافذ نظر نہیں آندا۔ نفاذ اسلام تے اقامت دین دی ہر ممکن کوشش کرنا اوویں فرض ہے جویں دین نو غالب کرن دی کوشش فرض سی۔ یہ سود نو یہ حالات سمجھنا اللہ نال جنگ ہے۔ میں گزارش کر رہا اقامت دین دین قائم کرنا نافذ کرنا یہ دی سب نالوں پہلی شکل ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے مسلمانہ کو مطالبہ کیتا ہے کہ زندگی دے پہلی لمحے تو لگ کے آخری دم تک تہاڈی حالت اسلام دی ہووے، تہاڈی حالت اسلام دی ہووے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ فرماندے نے رب تو ڈر جو جدوں بھی موت آوے تے اسلام دی حالت وچ آوے، یعنی تیرا اڑنا بچھونا اٹھنا بیٹھنا چلنا پھرنا ہر وقت جناب تیرا لمحہ اسلام دا ہوئے، موت دا تے نہیں پتہ کدوں آ جانی ہے۔ اس واسطے ہر ویلے مسلمان رہو، جدوں ہر ویلے مسلمان رہو گے تے اسلام دا دین نافذ ہوئے گا، اقامت دین دی عملی شکل تانوں نظر آئے گی۔ اللہ دے نبی اس حالت دی تبلیغ اپنی اولاد نو کر دے رہے، فرمایا وَوَصَّى بِهَا إِبْرَاهِيمُ بَنِيهِ وَيَعْقُوبُ يَا بَنِيَّ إِنَّ اللَّهَ اصْطَفَىٰ لَكُمُ الدِّينَ فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ۔ ہر بندہ اسلام دی حالت وچ رہے تے اسلام دنیا تے نافذ ہو جائے۔ اقامت دین دا پہلا سٹیپ ہے کہ اپنے تے اسلام نافذ کرو تے ہر ویلے اسلام دی حالت تے اسلام دی چھتری دے تھلے اپنے زندگی دے لمحات گزارو۔ اس واسطے اسلام مطالبہ کردا ہے جدوں بچہ پیدا ہوندا ہے تے اودے کان وچ اذان دتی جاندی ہے، اقامت کہی جاندی ہے، دنیا تے اودا پہلا لمحہ تے انہوں دسیا جاندا ہے تے تو مسلمان ہے تے مسلمانہ دے گھر پیدا ہویا ہے۔ جدوں دی قبر کٹی جاندی ہے اللہ اکبر دا فوت ہو جاندا ہے، ایدا جنازہ پڑھیا جاندا ہے تے او دے وچ کی کہا جاندا ہے اللہم اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ یا اللہ سی دعا کرنے جے زندہ رکھی تے اسلام دی حالت وچ رکھی، جدوں موت آوے تے اسلام دی حالت وچ آوے، پھر جنازہ پڑھ کے قبرستان دے اندر گئے تے انہوں میت نو قبر دے رکھ کے مٹی دیاں لباں پانے تے نال کہنے بسم اللہ و علی ملت رسول اللہ۔ ایدا آغاز بھی اسلام نالے، ایدا اختتام بھی اسلام نالے۔ جدوں ہر کلمہ پڑھنے والا اسلام دا مطالبہ تقاضا پورا کرے کہ ہر حالت دے اندر اسلام جڑا تواڈے تے نظر آئے، ہر حالت دے اندر مسلمان بن کے رہنا تے اسلام دنیا تے نافذ ہوئے گا کہ نہیں؟ نعرہ تکبیر، اسلام دنیا تے نافذ ہوئے گا۔ اقامت دین دا پہلا صفائے وے اپنے آپ تے ہر مسلمان اسلام دی حالت نو نافذ کرے۔ اللہ اکبر دا اٹھنا بیٹھنا دن رات جڑا اسلام دے اندر گزرے۔ میرے پیارے بھائیو پھر دوسری شکل گل اقامت اسلام دیئے وے کہ 5 ٹائم دی نماز با جماعت دا اہتمام اقامت دین دی اصل ہے۔ اقامت صلاۃ تو بغیر اقامت دین دا تصور ہی نہیں۔
اج لوگ بڑیاں بڑیاں تحریکاں چلاندے نے اقامت دین دے نام تے ملک تے دین قائم کرنا ہے، نافذ کرنا ہے، پر نماز نہیں پڑھ دے کارکنان جڑے نماز نہیں پڑھ دے، داڑیاں کٹیاں نے، لباس غیر شرعی ہے تے شادیاں غیر شرعی نے تے خوشیاں غمیاں بدعت نہ بھریاں پیاں نے، اپنی زندگی دی ڈگر نہیں بدل دے تے نعرے مارنے سڑکاں تے اسلام دی اقامت دا تے غلبہ اسلام دا تے نفاذ اسلام دی کانفرنس ہو رہی ہے۔ یاد رکھو جڑا نماز نہیں پڑھتا او کدی اقامت دین دا کارکن نہیں ہو سکتا۔ اس واسطے پنجگانہ نماز دا اہتمام اسلام نے کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، تاکہ ایک معاشرہ رہے، ایک جماعت رہے۔ اللہ فرماندے نے وَرْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، نماز پڑھنی جماعت نہ پڑھنی ہے۔ رسول کریم فرماندے نے جڑا جماعت نہ نہیں ملتا، میرا دل کردا اپنے مصلے تے کسی اور نو کھڑا کر کے انہاں بدبختاں دے گھراں تے بالن سٹ کے اگ لا دیاں جڑے جناب نماز جماعت وچ شامل نہیں ہوندے۔ اگر عورتاں دا خطرہ نہ ہوندا تے بچیاں دا ڈر نہ ہوندا تے میں انہاں دے گھراں نو اگ دے اندر جلا دیندا۔ آمنہ دے لال فرماندے نے جڑا جماعت نہ نماز پڑھے کلے دی نماز نہ 27 گنا زیادہ ثواب ہے۔ آمنہ دے لال فرماندے نے جڑا 40 دن تکبیر اولا نال نماز با جماعت پڑھ لیندا ہے، اللہ نو نفاق تو بری کر دیندا ہے تے جہنم تو آزاد کر دیندا ہے۔ اے نماز با جماعت اقامت دین دی دوسری بنیاد ہے۔ اس واسطے کہ مسجد ہے، اے مسجد دے اندر جناب ایک جماعت ہے، جماعت دا ایک امام ہے، پیچھے سارے مقتدی نے، ایک نظم ہے، ڈسپلن ہے۔ اللہ اکبر، اے رب دی رضا واسطے آئے نے تے اللہ دا حکم من کے آئے نے۔ ایک جماعت جدو پنڈ وچ تشکیل پا جائے، پھر ایتھے شراباں چلن، پھر ایتھے جوئے چلن، پھر ایتھے بدماشیاں ہون ہو ہی نہیں سکتا۔ پتہ ہے لگا ایتھے مسیتاں تے ہے نمازی بڑے نے پر جماعت نظر نہیں آندی۔ مسلمان جدو مسجد وچ جماعت بن جان پھر پنڈ دے اندر انہاں دی مرضی دے خلاف کوئی گناہ دا کام نہیں ہو سکتا۔ صحابہ کرام صفائی تے بناندے سن، اے صف بندی جڑی گٹے نہ گٹا ملانا، کندھے نہ کندھا ملانا اللہ نو اینا پسند ہے۔ جڑے لوگ دین نو غالب تے نافذ کرنے والے نے انہاں دا صفاں چ سیسا پلائی دیوار بن کے کھڑا ہونا رحمان نو بڑا ہی پسند ہے۔ نعرہ تکبیر، آخا نماز کنے پڑھ رہے ہیں؟ آج نعرہ کا نفاذ اسلام کانفرنس ہوئے تھے، سارے بے نماز نمازی سارے رڑے ملے دگڑ مرن سب کٹھے۔ اقامت دین دا دوسری بنیاد اقامت صلاۃ، ایدہ پورا عملی خاکہ شکل امام پیچھے 17 مقتدی، یہ تو اگے نہیں جانا، سجدہ نہیں کرنا، پہلے نہیں اٹھنا، یہ اقتداء کرنی ہے، احترام کرنا ہے، واجب ہے، اکرام ہے۔ اور میرے پیارے بھائیو، مسجد دے اندر امام ہے تے زندگی دے اندر امام ہی کوئی نہیں۔ مسجد وچ امام ہے تے زندگی دا امام کون ہے؟ ساڈا امام تے ہے نا دین دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پر سیاست وچ بھی ہے۔ آمنہ دے لال ساڈے امام دین نے، سیاست بھی دین ہے، سیاست وچ بھی امام ہے۔ آمنہ دے لال معیشت وچ بھی ساڈے امام ہے۔ سود کیوں لین دیو، کٹ کیوں تول دیو، فراڈ کیوں مار دیو، دگا کیوں کر دیو، ملاوٹ کیوں کر دیو۔ اللہ اکبر کبیرہ، او معیشت وچ ساڈے امام نے، اللہ اکبر سیاست وچ ساڈے امام نے، معاشرت وچ ساڈے امام نے۔ ایتھے رسماں اپنیاں نے، برادری دیاں رسماں نے، شادی دیاں رسماں نے، غمی دیاں رسماں نے، بدعات نے، خرافات نے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دی قسم جے مسجد دا نظام معاشرے نو سمجھ آ جائے تے دین دی اقامت دا مرکز
مسجد ہے۔ عیسائیاں نے عبادت واسطے جنگلاں نو پسند کیتا، عیسائیاں نے عبادت واسطے پہاڑ دیاں چوٹیاں پسند کیتیاں۔ وہ کہندے رب راضی نہیں ہوندا جنہ چر بیوی بچیاں نو چھڈ کے پہاڑاں تے نہ جائیے، جنگلاں وچ نہ جائیے، سال سال دے مراقبے کردے نے اللہ نو راضی کرن واسطے۔ اے جناب مجاہدے کردے نے، اے تصور جہلیت دے اسلام نے تصور نو ختم کرن واسطے مسجد دا سانو جڑا تصور دیتا ہے، مسجد وچ عبادت کرنی، ایتھے کٹھے ہونا ہے، جماعت نہ نماز پڑھنی واجب ہے، ایتھے خوشی غمی دا پتہ لگے گا کون آیا تے کون نہیں آیا، بیمار تے نہیں کتے گیا تے نہیں، لوگ دکھ سکھ دے سانجھی بن جاندے نے۔ اسلام ایک معاشرہ بناندا ہے، ایک جماعت بناندا ہے۔ جدوں مسلمان جماعت بن جاندے نے تے پھر اسلام کہندا ہے وَلْتَكُن مِّنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنكَرِ۔ پھر اسلام کہندا ہے كُنْتُمْ خَيْرَ أُمَّةٍ أُخْرِجَتْ لِلنَّاسِ تَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَتَنْهَوْنَ عَنِ الْمُنكَرِ۔ اللہ اکبر۔ پھر اسلام جماعت تے ذمہ داری لاندا ہے کہ اسلام دی اقامت کیتی جائے، معاشرے دے اندر امر بالمعروف تے نہی عن المنکر دا تیسرا فریضہ بنیاد ہے، جس نال اقامت صلاۃ دی اقامت دین دی تیسری بنیاد ہے۔ نیکی دا وعد مسجد تو باہر بھی کرنا ہے تے برائی تو روکنا ہے۔ جس معاشرے دے اندر جس قوم وچ نیکی دی دعوت ہووے، برائی تو منع کرنا ہووے، مضبوط جتھا ہووے تے ساری دی ساری جماعت اس کام تے فرض منصبی سمجھ کے تیار ہووے، اللہ دی قسم ہے پہلے اس قوم تے معاشرے چ برائی پیدا نہیں ہوندی، جے پیدا ہو بھی جائے تے پل بڑھ کے جوان نہیں ہوندی۔ اے امر بالمعروف نال اس برائی تک چومبر کٹ دیتا جاندا ہے، ایدا کلا کما کر دیتا جاندا ہے تے معاشرے دی تطہیر تے اسلام دیاں برکات تے فضیلات اس معاشرے نو حاصل ہوندیاں نے۔ اسلام اپنے خلاف اٹھنے والی کوئی برائی اے جوان نہیں ہون دیندا، غلطی ہو سکتی ہے، گناہ ہو جاندے نے، پر توبہ دا دروازہ کھلا رکھ کے اللہ اکبر جڑا اڑیل ہوئے، جڑا ضدی ہوئے، انہوں امر بالمعروف تے نہی عن المنکر نال دا کلام کما کر کے اسلامی معاشرے نو نافذ کرنا واجب ہے۔ اقامت دین دی ایک بنیاد ہے، اللہ دے نبی فرماندے نے لن یبرح ھذا الدین قائما یقاتل علیہ اصابۃ من المسلمین۔ اللہ دے نبی فرماندے نے انہاں چر دین دنیا تے غالب تے نافذ رہے گا جب تک مسلماناں دی ایک جماعت اس حق دی بنیاد تے کافران دے خلاف جہاد کر دی رہے گی۔ اسلام دے نفاذ تے اقامت دے رستے دے اندر جڑیاں رکاوٹاں نے انہاں نو دعوت نال دور کیتا جائے، جے دعوت نال نہیں ہوندیاں پھر تلوار نال دور کیتا جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اے معاشرے نو پاک رکھیا جائے، دنیا تے اے ماحول غالب رکھنا واجب ہے۔ اے قتال دا راستہ او سرکشتے بے ایمان جو رب دی مقابلے چ اپنی بندگی کرواندے نے، اللہ دے مقابلے دے اندر اپنا نظام چلاندے نے، رب دے مقابلے دے اندر اپنا دین غالب کرنا چاہندے نے۔ اللہ اکبر۔ اسلام نال ٹکراؤ تے مارکا بپا کرنا چاہندے نے، انہاں سرکشاں بے ایماناں دا سر کچلن واسطے، کچومبر نکالن واسطے اللہ دے نبی نے دعوت دا ایک حصہ تلوار تے جہاد بھی عطا فرمایا ہے، جس نال عزتاں دا دفاع ہوندا ہے، ملک دا دفاع ہوندا ہے، اسلامی معاشرے دا دفاع ہوندا ہے تے مسلماناں دا دفاع ہوندا ہے تے نال جڑا اسلام دے نفاذ دیاں غلبے دیاں رکاوٹاں دور ہوندیاں نے۔ اے شوکت اسلام دی ہے، اے دفاع اسلام دا ہے، کوہان اسلام دی ہے۔ اے جہاد جڑا ہے اے تو بغیر دعوت تصور پیدا کر دی ہے تے دعوت تو بغیر جہاد دہشت گردی بن جاتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے دعوت تے جہاد دونوں لازمی ہے مسلمانہ دی جمعیت اندر، اے دونوں چیزاں انج چلن گیاں پھر قلبہ اسلام تے نفاذ اسلام دی ریل اے پٹڑی دے دونوں پٹڑیاں تے چل کے جنت منزل تک تینوں لے کے جائے گی۔ سبیلنا سبیلنا الجہاد الجہاد۔
اتھے میرے بھائی محترم قاری امان اللہ صاحب نے ایک لفظ نال میں ہور بھی ملا کے دیتا ہے الطاغوت. تاغوت دا معنی سرکشی کرنے والا، اپنے دائرہ بندگی تو باہر نکل جائے، اللہ دی بندگی دے مقابلے دے اندر اپنی بندگی کروائے، ایدے تے رضا مند ہوئے انہوں تاغوت کیا جاندہ ہے. اس تو بڑا کفر دی ڈگری کائنات اندر کوئی نہیں. پر یاد رکھو کہ کلمہ پڑھن والا جیسا کیسا بھی ہوئے انہوں تاغوت دا لفظ نہیں بولیا جاندہ. ساٹھے کئی بھائی جنہاں نے اقامت دین دے نعرے لائے نے، تحریکہ چلائیاں نے اور ملک دے اندر احتجاج کیتے نے، ریلیاں کڈیاں نے، اے سڑکاں تے آئے نے، آوازاں اٹھائیاں نے. انہاں نو فکری طور تے اے غلطی لگی ہے، انہاں کلمہ پڑھنے والے حکمراناں نو تاغوت قرار دیتا ہے. پھر تاغوت تو بعد انہاں دے خلاف احتجاج کیتا ہے، پھر احتجاج دے اندر پھر بغاوت دا رنگ آ گیا ہے، پھر انہاں دے خلاف حد تک امید نعرے آ گئے نے. پھر اس تو اگے سٹیپ لے کے انہاں مسلح بغاوت کر دیتی ہے. اس تو اگے نہ حکمرانہ دے خلاف لڑنا جہاد قرار دے دیتا ہے. اے جنہ فتنہ سی سارا پاکستان جو خود کو شملے دھماکے سارے دے سارے اس غلط فکر دا نتیجہ ہے تے اے غلط منہج دا نتیجہ ہے. اے دا آغاز پاکستان وچ اس جماعت نے کیتا ہے جیدہ نعرہ اقامت دین سی. یاد رکھو علماء اہل حدیث دا موقف ہے، مسلک اہل حدیث ہے اور سلفی منہج ہے. کلمہ پڑھنے والا گناہگار ہوئے، مشرک ہوئے، کافر ہوئے، مرتد ہوئے، چاہے ناو منافق ہوئے، فاسق ہوئے، فاجر ہوئے، جیڑی مرضی ڈگری دے دیو، کلمہ پڑھنے والا سب کچھ ہو سکتا ہے لیکن تاغوت نہیں ہو سکتا. تاغوت کون؟ جو اللہ دے مقابلے جو اپنی بندگی کرے. جو فرعون کہندا سی انا ربکم الاعلی، کلمہ پڑھن والا تے نہیں نا انج کہندا، او تے کہندا لا الہ الا اللہ، اللہ دے علاوہ عبادت دے لائق غلطی ہو سکتی ہے. غلط مولوی نے دسیا ہے، غلط انہیں پڑھیا ہے، غلط دا ذہن بڑا الگ بات ہے. او دے تے جو مرضی فتویٰ لگاؤ تاغوت نہیں ہوندا. تاغوت جڑا کلمہ پڑھن والے نو کہنا حرام ہے، جدا اج نتیجہ ویکھ لو اسی بھگت رہے ہیں. ظالم ہو سکتے نے، فاسق فاجر ہو سکتے نے، تاغوت نہیں کہہ جائے. اللہ کی فرماندے نے اذهب الى فرعون انه طغى. بڑیاں تنظیم اسلام دے نفاذ واسطے اٹھ دیاں نے تے کوشاں کلمہ گو حکمران دے خلاف کر دیاں نے. ملک دے اندر خانہ جنگی ہے، جنگ و جدل ہے، تخریب کاریاں نے، نقص امن ہے اور عدم اطمینان تے اضطراب دا ماحول بپا کر دیتا جاندا ہے. اے سارا اسلام دی تعلیم دے خلاف ماحول دا نقصان ہے تے دنیا دے اندر غیر اسلامی ہونے دا عذاب ہے. اگر اسلام ہوئے پھر کلمہ پڑھنے والے دے خلاف تلوار نہیں اٹھائی جاندی. تلوار اٹھانا تے دور دی گل ہے. اللہ دی قسم خالی ہتھیار دا اشارہ او دی طرف کرن والے تے بھی فرشتے لعنت پاندے نے. آمنہ دلال فرما دینے من اشار الی اخیہ بحدیدۃ فإن الملائکۃ تلعنہ. جڑا اپنے مسلمان کلمہ پڑھنے والے دے بارے انج خالی لوہے دا ہتھیار انج کر دے وے، خالی ہتھیار کر دے وے، اللہ دے فرشتے دے تے لعنت پاندے نے. من حامل علینا السلاح، فرمایا جڑا میری امت دے اسلحہ اٹھائے او دا محمد نال کوئی تعلق نہیں. عبداللہ بن ابی نالوں تے زیادہ بڑے گناہگار نہیں. اللہ دے نبی نے عبداللہ بن ابی نو کلمہ پڑھن دی وجہ تو قتل نہیں کیتا. 10 وار ایدے تے کفر دا فتویٰ آسمان تو نازل ہویا تے کوئی موقع شرارت دا جان نہیں دی سی دیندا. تے حضرت عمر فرماندے نے سونیا اجازت دیو دی دھون لا دئیے. فرمایا نہیں، لوکی کہن کہ محمد کلمہ پڑھن والے نو قتل کروا رہے ہیں. حضرت عمر تے قاتلانہ حملہ ہویا، ساریاں انتڑیاں کٹیاں گئیاں، اٹھا کے لے گئے تے گھر گئے تے جا کے پوچھ دینے ہوش ہوندی جدوں کہن لگے میرے تے حملہ کرن والا کوئی کلمہ پڑھنے والا تے نہیں سی. فرمایا سونیا نہیں تواڈے تے او کوئی نہیں سی، تے مجوسی فلاں سی. فرمان لگے الحمدللہ
اللہ دیاں ساریاں تعریفاں نے جڑے عمر تے کسے کلمہ پڑھنے والے نو کوئی غصہ تے خفگی نہیں سی یا اللہ تیریاں تعریفاں نے کوئی کلمہ پڑھنے والا میرے تو ناراض نہیں میرے پیارے بھائیو حضرت امام مالک نے طلاق مکرہ دا فتویٰ دیتا ہے وقت دے حکمران نے بڑا ظلم کیتا کہ منہ کالا کر کے گدے تے بٹھا کے مدینے دے بازاراں وچ پھرایا پر سارا ظلم برداشت کیتا ہے صبر کیتا ہے پر حکمران دے خلاف جہاد دا فتویٰ نہیں دیتا اللہ اکبر کبیرہ سڑکاں تے عوام نو لے کے نہیں آئے اپنی جان تے ظلم کیتا ہے حضرت امام احمد بن حنبل نے قرآن اللہ دی کلام ہے تے وقت دا حکمران قرآن کے اندر اللہ دی مخلوق ہے انہیں جناب پکڑ کے نظر بند کر دیتا ہے 3 نسلہ بادشاہاں دی آئیاں حضرت امام احمد بن حنبل نو ماریا بے ہوش ہو جاندے اللہ اکبر 16 سال مار کھاندے رہے 16 سال دے بعد جدو رہا کیتا تے دوڑ کے اپنے بیوی بچیاں دی طرف کرنو جا رہے نے وقت دا بادشاہ بلا رہا ہے میں اپنے باپ دادے دے ظلم دی معافی مانگ لوا اے اللہ دا نیک بندہ امام ہے محدث حدیث دا عالم ہے ابا جی نے دادا جان نے بڑیاں زیادتیاں کیتیاں نے رہا بھی کیتا تے معافی واسطے جناب بلایا اے بادشاہ دے بلانتے نہیں گئے اپنے گھر دوڑ گئے تھوڑی دیر بعد بادشاہ کو لائے تے بادشاہ کہندے میں بلایا تسی آئے کیوں نہیں کہن لگا 16 سال بعد رہائی ہوئی ہے میں اپنے بیوی بچیاں نو ویکھن گیا سی کتے وقت دے حکمران نو بددعا تے نہیں کر دے لعنت تے نہیں کر دے اللہ اکبر کبیرہ وقت دا حکمران کلمہ پڑھدا ہوئے چاہے فاسق ہوئے چاہے ظالم ہوئے چاہے منافق ہوئے جو مرضی کہہ لو او دے خلاف لعنت کرنا حرام ہے اللہ اکبر بددعا دینا بھی حرام ہے او دے خلاف ڈانگ سوٹا اٹھانا بھی حرام ہے او دے خلاف لان تان کرنا بھی حرام ہے میرے پیارے بھائیو صبر کرنا تے نصیحت کرنی ہے اگر نصیحت دے باوجود بھی تواڈے تے ظلم کرے تے صبر کرنا لوکاں وچ اشتعال پیدا نہیں کرنا اے مسلک اہل حدیث ہے اینو طاغوت نہیں کہندے امام عبدالسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ میں آخری گل کران شیخ صاحب تشریف لے رہے ہیں تاریخ دمشق دا واقعہ دے جامع مسجد دمشق دے خطبہ دے رہے ہیں 2 ابن تیمیہ ہوئے نے ایک عبدالحلیم ابن تیمیہ جنہوں امام ابن تیمیہ کیا جاندہ ہے ایک عبدالسلام ابن تیمیہ جنہیں اللہ اکبر منتقل اخبار اے جڑی کتاب حدیث دی لکھی ہے جیدی شرح شقانی نے نیل و اوتار دے نام نل کی تھی ہے اے فقہ تے حدیث دی جامع کتاب ہے بڑی علمی مفید کتاب ہے عبدالسلام ابن تیمیہ جمعہ دا خطبہ دے رہے ہیں اہل حدیثوں سن لو اسی سیاست وچ بھی اہل حدیث ہونا چاہیے ساڈا امام محمد رسول اللہ نے ساڈے کول قرآن تے حدیث دیاں واضح تعلیمات ہے اج بڑا سیاسی فتنہ ہے کتے تواڈے مذہب نو نقصان نہ دے تواڈے عقیدے برباد نہ ہو جان کتے اللہ دی بارگاہ وچ خوارج دی صف وچ کھڑے نہ ہو جانا رب دا واسطہ دے اپنے جذبات قابو رکھے آجے تے سمجھن دی کوشش کرے آجے اے خطبہ دے رہے نے جامع مسجد دمشق دی ہے ایک بندے نے رکا لے کے بھیجیا کہ وقت دے حکمران نے ٹیکس بڑا لا دیتا ہے تے جمعے دے اندر دی مذمت کرو اللہ اکبر انہاں رکا پڑیا تے جیب چ پا لیا جدوں بعد نماز پوری کی تھی او بندہ اٹھ گیا کہ کہن لگا امام صاحب میں رکا دیتا سی تسی او جیب چ پا لیا وضاحت نہیں کی تھی کہن لگے تیرا فرض سی تو میرے تک صورتحال پہنچا دیتی ہے اگے میرے کندھیاں تے ذمہ داری ہے جو قرآن و حدیث اجازت دے گا میں او دے مطابق ہی کراں گا سارے ٹر گئے چلے گئے آپ کلے گئے بادشاہ دے کول انہیں بڑی آوبگت کی تھی استقبال کیتا بٹھایا خدمت کی تھی بڑا چاہ چڑھ گیا جدو بادشاہ نال گل شروع ہوئی کہ تیرا ٹیکس نہیں دے دے تے بادشاہ دے تیور بدل گئے تانوں مولویاں نو کی پتہ ملک کے میں چلانا ہے سیاست کے نو کہندے نے ضرورتاں نے خزانہ خالی ہے تے امام صاحب فرمان لگے تیرے چل دے پھر دے درباری دس دے نے خزانہ خالی نہیں اے تیرے درباراں نوکراں تے درباریاں نے جیڑا لباس پہنے ہیں اے دے تے سونے دیاں تاراں دی کٹائی ہوئی ہے تے تو کہنا خزانہ خالی ہے پہلے سونے دی کٹائی والے لباس ویچ کے بیت المال جمع کرتے پھر ٹیکس لگا
اگوں سیخ پا ہو گیا تے امام صاحب اٹھ کے آگے کہن لگے جس جگہ تے بادشاہ ظالم ہووے ابن تیمیہ اتھے رہنا پسند نہیں کردا او باکردار علماء سن انہاں اپنا جناب گٹھڑی بنی تے صافہ موڈے تے ماریا تے دمشق تو ہجرت دے سفر تے تر گئے لوگاں نوں پتہ لگا امام صاحب تے چھڈ کے جا رہے نے تے تاریخ وچ لکھیا دے سارا دمشق ہی اپنے گھر بار چھڈ کے امام صاحب دے پیچھے ٹر گیا بادشاہ نے منت سماجت کر کے واپس لے آندا جے لوگ ہی نہ رہن گے تے میری حکومت کنا تے ہوئے گی اللہ اکبر کبیرہ پر عوام دے اندر اشتعال پیدا نہیں کیتا اللہ اکبر جمعے دے خطبے جد سانو مولویاں نو بڑا شوق چڑھ جاندا ہے کوئی حالات حاضرہ دا چسکا ہی کوئی ایسا ہے سیاست دا پوت ہی کوئی ایسا ہے اور نہ چر نیند نہیں ہوندی جنہ چر سیاست دی محفل اٹینڈ نہ کر لئیے کوئی رکا دیوے تے بڑھ چڑھ کے تبصرے کرنے ہیں اوقات نہیں ہے ایک پولیس والا لین واسطہ آدھے تے ممبر تے لتا کم دیا نے تے جدو ممبر تے کھڑے ہونے ہیں ادو انے دلیر تے شیر ہونے ہیں پھر ساری کائنات ہی بچھا کے لمبی پا دینے امام صاحب نے رکا پڑیا تے نصیحت کی تھی پر عوام دے اندر کوئی فتوہ اشتعال دا نہیں دیتا اے جڑی روایت ساڑھے ہاتھ بڑی چڑھی ہے تے مانا نہیں پتا افضل الجہاد کلمت حقن اندہ سلطان جائر جابر سلطان دے کوڑ جا کے کلمہ حق کہنا سب نالو افضل جہاد ہے ایتھے بدارہ چ نہیں مسیطہ چ نہیں ریلیاں چ نہیں لوگاں چ نہیں منڈیاں چ نہیں لفظ اندہ آیا دے کوڑ جا کے کہو جے نہیں کہہ سکتے پھر خط لے کے انہوں نصیحت کر دیو تسی بریو ذمہ دے اللہ اکبر انہوں افضل جہاد اسی افضل جہاد دی حدیث پڑھ کے ایتھے مجمع لا لینے ہاں تے نقص عمل پیدا کرنے ہاں تے تخریب کاری پیدا کرنے ہاں اللہ اکبر کبیرہ مامون الرشید ایک بادشاہ ہویا ایک بابے نو گسا جڑیا اے بادشاہ نے کی کیتا کی قانون بنا دیتا ہے بڑا سیکھ پایا تے اپنے تو باہر ہو گیا کہنے لگا جو بادشاہ دے سامنے جا کے کلمہ حق کہنا ہی کہنے آج بادشاہ نو دسنا میں حق انج کہی دے اکھا چکھا پا کے گلہ کرنیاں نے بابا بھی ہوئے تے وابی بھی ہوئے انہوں سوائے کوئی ملک الموت دے روک سکتا ٹور گیا کہندا حق کہنا پاویں مینوں پھانسی تے لٹکا دے جو مرضی ہو جائے آج جان قربان کر دینی ہے پر میں بادشاہ دے سامنے حق کہنا ہے مامون رشید کو گیا بڑیاں سنائیاں وہ بڑا تمل والا بادشاہ سی سن کے ہس کے کہنے لگا بابا جی ذرا غور کرو ٹھنڈے ہو جاؤ تسی جو کہو گے میں مننا گا مینوں دسو میری کیڑی غلطی ہے بابا جتھے سنے کہے تو کی سمجھا اسی انج کر دیں گے آخر مامون رشید کہنے لگا بابا جی قرآن وچ اللہ نے فرمایا اللہ نے ایک پیارے بندے نو جو تیرے نالوں زیادہ افضل سی اس بندے دی طرف بھیجیا جو میرے نالوں زیادہ گناہگار سی اللہ نے ایک تیرے نالوں افضل بندے نو او دی طرف بھیجیا جو میرے نالوں زیادہ گناہگار ہے تے نال فرمایا اذهبا الى فرعون انه طغى او بڑا سرکش فقولا له قولا لینا تے جا کے گل کرنی ہے تے نرمی نال کرنی ہے سلیقے نہ کرنی ہے او دے منصب دا خیال رکھ کے کرنی ہے انہوں چڑھان واسطے نہیں کرنی انہوں نصیحت دے انداز وچ کرنی ہے جناب موسیٰ تے ہارون گئے نے فرعون دی طرف اللہ نے دعوت دا پیغام دے کے بھیجا نال فرمایا دیکھیا جے لب و لہجہ نرم رکھنا ہے ملاطفت شیفتگی شگفتگی رافت تہاڈے الفاظ وچ عمدہ کلام اے جڑا حسن کلام دی جوہر تے صفت نظر آنی چاہیے کہنے لگے فرعون نالوں میں وڈا گناہگار نہیں تے تو موسیٰ نالوں زیادہ نیکوکار نہیں تے اللہ نے انہوں بھی آکھیا سی لب و لہجہ نرم کر تے بابا جی تسی بھی ذرا ٹھنڈے ہو لب و لہجہ نرم کرو بابا اتھے ٹھوس ہو گیا اللہ اکبر گل تے کئی دفعہ ہوندی نہیں کئی بندے بعد دا بتنگڑ بنا دیندے نے اج تغوت دے لفظ بول کے عوام نو ندان بنایا جاندا ہے اقامت دین دا شوق
شوق ہے غلبہ اسلام دا جڑا جذبہ ہے، لیکن طاغوت کہہ کے حکومت دے خلاف کھڑا کیتا جاندا ہے، پھر ریلیاں تے پھر فساد تے ادا نتیجہ کے نکلدا ہے جڑیاں باہر دیاں غیر ملکی کافر ایجنسیاں ہوندیاں نے او انہاں نعرے بازاں نوں آ کے در پردہ پھر پیسے دے کے خرید لیندے نے تے ملک وچوں فطور تے بدامنی ختم نہیں ہوندی۔ رب دا واسطہ جے نصیحت کرنی ہے لعنت نہیں کرنی، نصیحت کرنی ہے بددعا نہیں کرنی، نصیحت کرنی ہے احتجاج نہیں کرنے، نصیحت کرنی ہے گالیاں نہیں دینیاں، نصیحت کرنی ہے مسلح بغاوت نہیں کرنی، نصیحت کرنی ہے لاٹھیاں نہیں کٹنیاں۔ اے میرے ملک دا جو اج ماحول بنیا پیا سارا غیر اسلامی ہے، اے دے وچ دلچسپی نہیں لینی تے اے دی اصلاح دی کوشش کرنی ہے، نصیحت کرنی ہے۔ اے جے ساڈے کول موقف قرآن و سنت دا، اللہ تانوں مینوں سارے نوں سمجھن دی توفیق نصیب فرمائے۔ اے میرے محمد کریم علیہ السلام دا نصاب ہے۔ اللہ اکبر۔ آمنہ دلال دی سیرت ہے، آپ دی یہی شان ہے، یہی رحمت للعالمین نبی دا نصاب تے نظام ہے جہدے نال امن آئے، رافت آئے، محبت آئے، تخریب کاریاں تے دشمن واسطے دروازے نہ کھلن کہ وہ اتھے آ کے سازشاں کرن۔ اے میرے پیارے بھائیو یہی سارے کلمہ، اے قلعہ دے کلمہ 14 طبقوں سے ہے، 14 طبقوں سے بالا ہے بام آپ کا، 14 طبقوں سے بالا ہے بام آپ کا، آگے اللہ ہی جانے مقام آپ کا، 14 طبقوں سے بالا ہے بام آپ کا، آگے اللہ ہی جانے مقام آپ کا، آپ کے ساتھ صدیق و فاروق ہیں، آپ کے ساتھ صدیق فاروق ہے، وہ ہے جنت جہاں ہے قیام آپ کا، 14 طبقوں سے بالا ہے بام آپ کا، آپ جیسا کوئی دو جہاں میں نہیں، آپ جیسا کوئی دو جہاں میں نہیں، اس زمین میں نہیں آسمان میں نہیں، حسن صورت عجب حسن سیرت ادب اس پہ عجب یا پھر عجب اس پہ حسن کلام آپ کا، 14 طبقوں سے بالا ہے بام آپ کا، 14 طبقوں کیوں جچے میری نظروں میں شان کسری، کیوں جچے میری نظروں میں شان کسری، سطوت کیسری شوکت سنجری، میں ناز کرتا ہوں میں اپنے مقدر پہ، میں ناز کرتا ہوں اپنے مقدر پہ، میں وہ ہے آقا میرے میں غلام آپ کا، 14 طبقوں سے بالا ہے بام آپ کا، کیوں مانوں میں کسی اور کے دستور کو، کیوں مانوں کسی اور کے دستور کو، کیا جانوں میں اوروں کے منشور کو، سب سے افضل کتاب سب کتابوں سے افضل کتاب آپ کی، سب نظاموں سے اعلیٰ نظام آپ کا، 14 طبقوں سے بالا ہے بام آپ کا۔ اللہ تعالیٰ خوش رکھے، صحت ایمان عافیت دے، تسی حوصلہ افزائی کیتی بیٹھے سنے دل جمی نال، خالق کائنات تواڈے مال جان تے برکتاں فرمائے، تانوں بڑا ہی اجر جزیل نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمد